الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى وتبارك وتعالى في كلامه المجيد: يا أيها الذين آمنوا لم تقولون ما لا تفعلون. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام. محترم حاضرین، اہل اسلام، عشاقان مصطفیٰ، محبان صحابہ و اہل بیت، انسان دے اعمال دا دار و مدار اس دی نیت تے ہوندا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا: نیة المؤمن خیر من عمله، مومن دی نیت اوہدے عمل توں وی بھلی ہوندی ہے۔ یعنی نیت خیر نال جدوں آغاز کیتا جائے تو کم توں پہلاں ہی اللہ نیت دا ثواب اس نوں عطا فرما دیندے نیں۔ نیت وچ کھوٹ اور ریا نہیں ہوندی، عمل وچ ریا ہو سکدی۔ یعنی اگر کوئی حج دی نیت کردا ہے تو اوہدی نیت نوں صرف اللہ جاندا ہے تے یا اوہ بندہ جاندا ہے۔ ڈنگی ہے تاں وی جاندا ہے، جے سدھی ہے تے تاں وی جاندا ہے۔ عمل نوں بندے نہیں جاندے، انہاں ویکھنا ہے ظاہراً بس ٹھیک ہے۔ تو اگر بنیاد اور نیت غلط ہے تے عمل اوہدے اُتے جڈا چنگا وی ہووے، اوہدا فائدہ کوئی نہیں۔ آپ نوں سمجھ آئی جناب کہ نہ آئی؟ تو پہلا مڈھ اور بنیاد نیت۔ انما الاعمال بالنیات۔ آقا علیہ السلام نے فرمایا کہ عملاں دی بنیاد، اعمال دی بنیاد نیت ہے۔ اگر نیت اچھی نہیں تو عمل جتنا وی چنگا ہووے، فائدہ بخش نہیں۔ حیات الحیوان دے اندر علامہ کمال الدین دميري رحمۃ اللہ علیہ ایک حدیث لائے، اور اس دی ملدی جلدی روایت بہت بڑے صوفی اور عالم مولانا جلال الدین رومی رحمۃ اللہ علیہ مثنوی شریف دے اندر لائے، اور شیخ محقق نے بھی اس نوں بیان فرمایا کہ ایک راہب نے، راہب کوئی سادہ جیہا آدمی سی، پڑھیا ہویا نہیں سی، عبادت گزار سی۔ تو اس دی عبادت گاہ دے باہر بارش ہوئی تے گھاس اگی تے اوہ باہر نکلیا تے اوہنے ویکھیا کہ گھاس تے گدھا چر رہیا ہے اور اوہدا چھیڑو کوئی نہیں۔ تو اس نے اس وقت اللہ سوہنے نال گل کیتی کہ یا اللہ، اگر تیرا کوئی گدھا ہوندا تے میں اوہدی چراندا تے اوہدی خدمت کردا، میں اس دی خدمت بجا لاندا۔ ایہہ گل اس وقت دے نبی پاک سرکار جیہڑے سن، انہاں کول پہنچی۔ انہاں اس دے اُتے نکیر فرمائی اور وعید فرمایا کہ توں غلط لفظ بول رہیا ایں۔ مگر اللہ تعالیٰ نے اس نبی دی طرف وحی فرمائی کہ بے شک اوہدے لفظ بظاہر ٹھیک نہیں، لیکن اوہدے دل وچ میری محبت اور عشق ہے۔ اپنی محبت دا اظہار کر رہیا ہے۔ ایہہ اصل کی ہے کہ لفظاں دا ظاہر غلط ہے، مگر چونکہ نیت بڑی اچھی ہے اور دل وچ کھوٹ نہیں، تو اوہ وی اوہدے واسطے نفع دا باعث ہو گیا۔ اور لفظ بڑے مرقع اور مسجع ہون، بڑی قافیہ بندی ہووے، ردیف بندی ہووے تے بندہ گل کرے، لیکن اندر کھوٹ ہووے، اوہ ایڈی خوبصورت گفتگو وی نفع نہیں دیندی۔ زبان اور دل دا اک ہونا کمال ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، بہت غور نال حدیث پاک دا مفہوم سماعت کیجیے کہ کچھ بندیاں قیامت والے دن آؤنا ہے اللہ دی بارگاہ چ، تے انہاں کہنا ہے کہ یا اللہ، اسی بڑے جہاد کیتے نیں، بہت جہاد کیتے نیں۔ اللہ فرمان گے، جہاد تسی کیتا ہے، پر تہاڈی نیت ایہہ سی کہ لوگ تہانوں بہادر آکھن۔ بندیاں آکھیا ہے، میری واسطے تساں کیتا ہوندا تے اج تہانوں اجر ملنا سی۔ تو کیتا جہاد ہے، مگر چونکہ نیت نہیں صحیح۔ ایہہ انہاں بندیاں واسطے بڑی ضروری گل ہے جیہڑے اللہ دے راہ تے کوئی شے دے مان تے فوٹو ضرور کھچواندے نیں۔ یا اللہ، میں تیرے راستے تے بہت خرچ کیتا، تے اللہ سائیں فرمان گے کہ توں خرچ کیتا سی، بئی لوگ تینوں سخی آکھن۔ انہاں آکھیا، توں بندیاں واسطے ہی کیتا نا، اوہ تینوں سخی آکھن، تے انہاں کہہ دتا ہے، میری واسطے توں کردوں تے میں اج تیرے تے راضی ہو کے تینوں اجر عطا کردا۔ دکھاوا، ریاکاری، نیت دا خراب ہونا عمل نوں ضائع کر دیندا۔ اس واسطے جدوں عمل کرو، بدو پچھیا، یا رسول اللہ، اگر اللہ ناراض ہو جائے تے راضی کیویں ہوندا ہے؟ تو رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ راضی اودوں ہوندا ہے جدوں انج خفیہ صدقہ کریے کہ اک ہتھ نال دئیے تے دوجے نوں خبر نہ ہووے، تے اللہ تعالیٰ راضی ہوندا ہے کہ انہیں فقط میری رضا واسطے کم کیتا۔ بھائی، اسی خیرات نہیں دیندے، تذلیل کرنے آں بندیاں دی۔ میں فلانے نوں ایہہ دتا ہے، میں فلانے نوں ایہہ دتا ہے۔ تذلیل مت کرو، دے دیو بس جے دینا ہے۔ اوہ دسنا چاہے تو دسے جنہوں ملیا ہے۔ جنہوں ملیا ہے، اوہ بیان کرنا چاہے کہ فلاں آدمی میرے تے ایہہ مہربانی کیتی ہے، تے اوہ بیان کر لے۔ بڑا مشہور واقعہ شیخ سعدی رحمۃ اللہ علیہ نے لکھا ہے۔ اک بادشاہ سی اپنے زمانے دا، اوہ اپنے ملک دی سیر واسطے نکلیا کہ میں رعایا دی خبر گیری کراں۔ تے جدوں اوہ باہر نکلیا، انہیں اک جگہ تے اک انار دا خوبصورت اور ہرا بھرا باغ دیکھیا، تے اس نے باغ دے باہر کھلو کے آکھیا کہ یار، اک انار تے دئیں مینوں۔ جٹاں دے بارے مشہور ہے کہ ایہہ کھلے دل والے ہوندے نیں تے کوئی گنا منگ لے، کوئی گڑ دی روڑی منگ لے تے اوتھے بوہل تے ہووے تے اوہ دے چھڈدے نیں، نہ نہیں کردے۔ انہیں آکھیا، لو جی، آ حضرت صاحب لے لو۔ اوہ نہیں سی جاندا ایہہ بادشاہ سلامت۔ بادشاہ نے اوہ انار کھایا، انار بڑا رس والا تے شیریں تے مٹھا۔ اوہدے دل وچ خیال آیا کہ میں کیوں نہ ایہہ جیہڑا باغ ہے، ایہہ حکومت دی تحویل وچ لے لواں، ایہنوں کوئی ہور ٹوٹا زمین دا دے چھڈنے آں، اوتھے نواں باغ لا لے۔ ایڈا اچھا باغ بادشاہ کول ہونا چاہیدا ہے، رعایا کول تے نہیں ہونا چاہیدا۔ بادشاہاں دا ہمیشہ ایہہ مزاج رہیا ہے کہ انہاں کول کولوں، رعایا کول چنگی شے برداشت ہی نہیں ہوندی۔ اوہ آہندے نیں چنگیاں شیاں ساڈے کول ہی ہونیاں چاہیدیاں۔ بادشاہ دا مزاج ہی انج دا ہوندا۔ اس ایہہ نیت کر لئی کہ ایہدے کولوں ایہہ باغ لے لینا اے۔ اوہنوں آہندا اے بھئی اک انار ہور لیا۔ اوہ بندہ لگا گیا، اس فیر لے آندا، اس گھوڑے تے بیٹھیاں بیٹھیاں انار مڑ توڑیا۔ جدوں پہلا اوہ دانا اس منہ وچ پایا تے اوہ کھٹا۔ اوہ اس بندے نوں پچھدا اے بھئی بوٹا بدلیا ای؟ اس آکھیا، بیلیا گھوڑے والیا، میں مسافرا، بوٹا نہیں بدلیا، یا میری نیت بدلی اے یا تیری نیت بدلی اے، بوٹا تے اوہی اے۔ سر سمجھ آئی اے کہ نہیں؟ تو گل تے ساری ہوئی نیت دی، ایتھوں تے گل بندی۔ بھائی صاحب، آپ یاد کر لو، انسان دی انسانیت دے وچ جیہڑی اصل شے نا، اوہ بندے دی ہے ہی نیت۔ بندے وچ جیہڑی بندیائی اے، اوہ نیت اے۔ ہن مرید پچھدا اے پیر توں کہ پیر صاحب، ایہہ نیت شے کی اے جیہڑی آہندے ہو نیت اے؟ میں نیت ویکھنا چاہنا۔ مرید مڑ کرماں والے ہوندے نیں، انہاں دا پتہ نہیں کیہڑی گل تے دل آ جائے۔ اس آکھیا، میں نیت ویکھنی اے۔ انہاں آکھیا، ہنے وکھا دینے آں۔ انہاں فرمایا، جا چرخہ لے کے آ۔ پرانے دور دے جیہڑے بندے نیں، انہاں چرخہ ویکھیا ہو۔ انہاں اوہ چرخہ سامنے رکھیا، اوہدے وچ پونی لے کے نا روں دی تے تند کر کے تے اوہدے اتے اوہ بنیندے سن دھاگا۔ میں خود وی اوہ ویکھیا۔ ہن اوہ انج کرن پیر صاحب، اوہ دھاگا ٹٹ جائے، پنا نہ بنے اوہدا، دھاگا بنے نہ۔ اوہ ہن پچھدا اے، حضرت صاحب، ایہہ ہر شے جو صحیح اے تے بندا دھاگا کیوں نہیں؟ انہاں آکھیا، ایندا چکر وی صحیح اے، دھاگا وی صحیح اے، روں وی صحیح اے، پتر ایندے وچ جیہڑا لوہے دا ترکڑا اے نا، اوہ ایڈا سارا انسٹرومنٹ ہوندا سی، ایہدے کول جڈا اوہ وچ چرخے دے ہوندا سی۔ انہاں آکھیا، ایندا ایہہ ڈینگا اے۔ لوہار سدیا گیا، اس ہن سدھیاں کیتا، سدھیاں کر کے جس لے اس پایا تے پہلی تند ای سدھی نکلی۔ اس آکھیا، مرشد جی، میں پچھیا بئی نیت کی ہوندی؟ تساں لوہار سد تے چرخہ ڈاہ تے لما چکر بنا چھڈیا۔ فرمایا، تینوں گل سمجھانی آہی، بئی جیویں چرخے وچ آہ ترکڑا سدھا ہووے تے تند صحیح جاندی اے نا، ایویں بندے وچ نیت سدھی ہووے تے اوہدی تند سدھی رہندی اے۔ چلدا سارا صحیح پیا اے، لیکن چونکہ وچوں ترکڑا نہیں نا صحیح، ایہہ نیت اے۔ بندے دے اندر وی نیت دا ایہہ ہی رتبہ اے۔ اسی جدوں ایہہ سمجھنے آں نا بھئی اسی جیہڑی اندر ساڈے گل اے، مڑ ایہدا کسے نوں کی پتہ اے، اودوں ایہہ بھل جانے آں بئی بندیاں نال گل نیت دی نہیں ہوندی، نیت دا معاملہ رب نال ہوندا اے۔ بندے تے نہ جاندے اس سرمائے دے اندر کی اے، تے مالک نوں تے ساریاں ہی خبراں نیں۔ عزیزانِ من، میرا اللہ فرماندا اے، إنه عليم بذات الصدور۔ جیہڑیاں بندے دے اندر سینے دے گلاں دے راز نیں، اللہ اوہ وی جاندا اے۔ کیوں؟ اساں باہروں ویکھنا اے تے اللہ فرماندا اے، نحن أقرب إليه من حبل الوريد۔ میں تیری شہ رگ توں وی نیڑے ہاں۔ وفي أنفسكم أفلا تبصرون۔ بندے، اپنے اندر جھاتی مار، رب تیرے اندر وسدا اے۔ گل تے ساری اندر اے، بندے سمجھدے نیں۔ حضرت بابا جی باہو رحمت اللہ علیہ فرماندے نیں کہ جے رب ملدا نہاتیاں دھوتیاں تے تاں ملدا ڈڈواں کچھواں۔ ہو جے رب ملدا مون مناویاں۔ تے تاں ملدا بھیڈاں سسیاں۔ ہو جے رب ملدا جتیاں ستیاں، تے تاں ملدا ڈھگیاں کھسیاں۔ ہو رب اوہناں نوں ملدا میاں حضرت باہو، تے نیتاں جنہاں دیاں اچھیاں۔ دو بھرا سن، دو بھرا سن، اوہناں رل کے دکان شروع کر دتی۔ اپنا کاروبار کرن واسطے اوہناں پارٹنرشپ تے بزنس شروع کر دتا۔ بزنس اوہناں دا چلدا رہیا۔ ہک دن ہک وچ کملا آ، دوجا باہلا سیانا۔ جیہڑا کملا ہے نا، اس آکھیا، بھائی میرا دل ہے کاروبار وکھرا وکھرا کر لئیے۔ مڑ کسے بندے دے ذہن چ جیہڑی گل آ جائے، اس آکھیا، یار میرا ذہن پیا بندا ہے، کم منے منے کر لئیے۔ اس آکھیا، او یار ساڈا بڑا نفعے چ پیا چلدا ہے، تے کاروبار کیوں خراب کریے اسی اپنا چلدا؟ اس آکھیا، بھائی مینوں شک پوندا ہے، یا میری نیت خراب ہو گئی ہے تے یا تیری خراب ہوئی۔ اس پچھیا، حیرت ہے، توں اندروں ویکھ لیا میری؟ اس آکھیا، نہیں بھائیا، میں اک اندازہ لایا ہے، بئی اینے سال سانوں کم کردیاں ہو گئے نیں، تے اگے میں ویکھیا ہے باجرا، کنک، چول دا دانا، دال دا دانا، کیڑیاں باہروں چا کے ساڈی دکان وچ لیاؤندیاں آئیاں۔ ہن کچھ دیہاڑیاں دیاں میں ویہنا، ایہہ اندروں چا کے باہر لے جان لگ پئیاں، جس توں مینوں شک پے گیا بئی اس دکان تے اعتبار کیڑیاں نہیں نہ رہیا۔ ایہہ اک نشانی ہے بئی ساڈے نیت وچ خرابی ہوئی کھڑی ہے، اوہ ویکھی بیٹھیاں نیں، ایہناں ہن تباہ ہونا۔ تے بھائیا اسی منے منے ہو جائیے، گل بہتر ایہی ہے۔ اس آکھیا، رہن دے، منے منے کوئی نہیں ہونا، تے میری نیت وچ خرابی آہی، ہن صحیح ہو جائے۔ بھائی صاحب، جدوں ساڈی نیت خراب ہوندی ہے، اودوں مال باہر جان لگ پوندا ہے، جدوں نیتاں ٹھیک ہون، اودوں باہروں اندر آن لگ پوندا ہے۔ کمال اس گل دی۔ عزیزو، میں اک مثال قرآن وچوں دینا تہانوں، اور وقت پورا ہو جانا۔ رسول اللہ غزوہ تبوک تے تشریف لے جا رہے سن۔ میں اپنے نبی پاک سرکار توں قربان ہو جاواں۔ حضور غزوہ تبوک تے تشریف لے جا رہے سن۔ اللہ اکبر۔ میرے آقا مصطفیٰ جان رحمت نوں لوگاں آ کے آکھیا، جی اساں بنائی اے مسجد۔ کی بنائی؟ مسجد بنانا کم چنگا ہے کہ نہیں؟ بولو چا، چنگا ہے نا کم؟ انہاں آکھیا اساں مسجد بنائی اے، تے سرکار ساڈی مسجد وچ آ کے دو نفل پڑھی جاؤ تے آ برکتاں ہی برکتاں ہو جان۔ سرکار فرمایا، ہن تے چلے آں تے واپسی تے ویکھاں گے۔ سرکار جنگ تے چلے گئے، جو غزوہ تبوک توں واپس آئے تے اوہ بندے فیر پیش ہوئے۔ سرکار، تساں وعدہ فرمایا کہ ہن دو نفل پڑھی جاؤ نا، ساڈی اک نماز پڑھا دیو، ساڈی مسجد سوہنی ہو جائے۔ عزیزان من، میرے اللہ فرمایا، سوہنیا محبوبا، مسجدا ضرارا کفرا و تفریقا بین المؤمنین۔ سوہنا مالک فرماندا ہے، لمسجد أسست علی التقوی من أول یوم۔ سوہنیا، بھاویں مسجد بنائی نے، انہاں دی نیت فرقہ واریت دی ہے، تفرقہ بازی دی نیت تے مسجد بنائی گئی ہے۔ سوہنیا، اس مسجد چ نہ جائیں، لا تقم فیہ أبدا۔ اللہ نے اپنے نبی نوں مسجد جان توں روکیا ہے، حالانکہ بنی ہوئی مسجد ہے، پر نیت ٹھیک نہیں۔ ثابت ہویا، مسجد بنائی جائے، نیت ٹھیک نہ ہووے تے مسجد ضرار ہوندی ہے۔ تے جے نیت ٹھیک ہووے، بھاویں ککھاں دی کلی دی بنی ہووے، رب دی رضا مل جاندی ہے۔ آپ نوں مسئلے دی سمجھ جانے من آئی کہ نہ آئی؟ مسجداں ساری ساریاں ہی مسجداں ہوندیاں نیں، لیکن ویکھنا ہوندا ہے بنان والیاں نیت کیہڑی نال بنائی۔ جے مسجد دی نیت ایہہ ہووے بس اسی تفرقہ کرنا ہے، فرقہ واریت کرنی ہے، اس مسجد دا وی دین وچ کوئی رتبہ نہیں۔ قرآن فرماندا ہے، لمسجد أسس على التقوى من أول يوم، پہلے دن توں جیہدی نیہہ رب دی خشیت اور تقویٰ تے رکھی جائے، مسجد اوہ اے۔ تے جیہدی بنیاد ہی غلط ہے، اوہ بھاویں مسجد ہووے تے نیت چنگی نہ ہووے، اوہدا کوئی ثواب نہیں ملدا۔ تے کاروبار ہووے تے نیت صحیح نہ ہووے تے کیویں چلے گا؟ ساڈے کول آؤندے نیں، آہندے نیں، بھائی دعا کریا جے، دعا کریا جے۔ بھائیا، دعاواں کراں گے، لیکن تسی مہربانی کرو، اپنیاں نیتاں ٹھیک کرو۔ جدوں تہاڈی نیت صحیح ہو گئی، کم آپے سدھے ہونے شروع ہو جانے۔ اللہ تعالیٰ سانوں سدھیاں تے سوہنیاں نیتاں نال کم کرن دی توفیق بخشے۔ ساری گل بچیاں، بھائیاں، بزرگاں، اوہ نیت دی۔ حضور مسجد وچ تشریف نہیں لے گئے، کیوں کہ اللہ منع کر دتا ہے، ایہہ بنائی غلط ارادے تے گئی۔ تو مسجد وی، مسجد بنان توں وڈا کوئی کم نہیں، مگر نیت چونکہ اچھی نہیں، تو مسجد دا وی نفع نہیں ہے۔ تو بھائیو، انسان دے عملاں دا بنیاد اور مدار میرے نبی پاک سرکار دے پاک فرمان دے مطابق نیت ہے۔ سو آپ حضرات اگر ایہہ اک گل سکھ لو نا، نیت نوں ڈنگیاں نہیں ہون دینا۔ منہ کعبے ول سدھا وی ہووے نا تے نیت ڈنگی ہووے، نماز نہیں ہوندی۔ ہاں، کیونکہ منہ تے سدھے ہی ہے، نیت سدھی نہیں۔ نیت دا سدھا ہونا ایہہ ضروری ہے۔ رسول اللہ کول بہہ کے بندے کلمہ پڑھدے آئے تے اندروں چونکہ نیت صحیح نہیں ہوندی، لہذا انہاں دے کلمہ پڑھن دا وی انہاں نوں فائدہ نہ ہوندا، نقصان ہوندا۔ تو دوستو اور عزیزو، دعا ہے اللہ سانوں اپنی نیت صاف کرن دی توفیق بخشے۔ تے جنہاں دیاں نہ صحیح ہوئیاں، انہاں توں تہانوں فیر نقصان نہیں ہوندا۔ تسی بے غم ہو کے چلدے رہو، اللہ تہاڈے اتے فضل اپنا فرمائے۔